الكريمات درود شریف اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد آواز موٹا کرو اونچا کرو قابل عزت و احترام ذی قدر علماء کرام بزرگوں بھائیوں دوستوں عزیز ساتھیوں دین دیاں چند گلاں باتاں بیان کرن اور سنن واسطے اپنے گھر دے اندر اللہ رب العالمین سانو مل بیٹھن دی توفیق عطا فرمائیے الحمدللہ آمین میزبان دوستاں واسطے دعا گو ہاں اللہ انہاں دی جان مال عزت اولاد رزق وچ مزید ترقیاں اور برکتاں نصیب فرماوے قرآن مجید وچ اللہ نے 4 طریقہ نال مسئلہ سمجھایا ہے یا تو اللہ نے مسئلہ سمجھایا ہے مثالاں بیان کر کے 17ویں سپارے مکھی دی مثال بیان کی تھی 20ویں سپارے دے اندر ڈانور دی مثال بیان کی تھی 13ویں سپارے دے اندر پانی تے بارش تے اگ دی مثال بیان کی تھی یہ ایک طریقہ ہے اللہ دا لوگاں نو مسئلہ سمجھاون دا مثالاں بیان کر کے دوسرا طریقہ یہ ہے کہ اللہ مسئلہ سمجھے دے قسمہ چاہ کے والعصر میں اللہ نو زمانے دی قسم ہے سارے دے سارے انسان نقصان ہی چن او بندہ نقصان تو ویسی جے ایمان قبول کیتا نیک اعمال کیتے دوجے نو حق دے اتے ڈٹ ونجن دی تاکید کیتی مصیبتاں آئیاں تا صبر کیتا تے تیسرا طریقہ ہے اللہ دا مسئلہ سمجھاون دا دلیلاں بیان کرنیاں میں دعویٰ کراں بھئی چادر دا مالک میں ہاں تے دکاندار دی رسید پیش کراں بھئی اے رسید دکاندار دی تا اے دلیل ہے جو ہی چادر دا مالک میں ہاں تے چوتھا طریقہ ہے قرآن پاک جو اللہ کس سے بیان کر کے مسئلے سمجھنا ہے آج کل تو موبائلوں دا دور آ گیا ہے لوگوں کو ٹائم ہی نہیں پرانے دور جڑے سارے بزرگ ہن رات دے ٹائم فارغ تھی کے چوکاں تے داریاں تے بیٹھا ایک دوجے نو قصے سنائے ٹائم پاس کرن واسطے اللہ نے کسے قرآن پاک ہی ٹائم پاس کرنے واسطے بیان نہیں کیتے اللہ نے کسے قرآن پاک ہی کرنا دے چسکے واسطے بیان نہیں کیتے یہ میرے سامنے 13واں پارہ تے سورت دا نام ہے سورت یوسف اللہ فرمائے لَقَدْ كَانَ فِي قَصَصِهِمْ عِبْرَةٌ لِأُولِي الْأَلْبَابِ یہ میں 13واں سپارہ تے آخری آیت سورت یوسف دی کھولی ہوئی ہے زیارت کرو میں نو اللہ ہون دی قسم ہے جرے کسے میں بیان کیتے عقل مند لوگاں دے سبق واسطے بیان کیتے ایک قصہ ہی سنو قرآن پاک کی چونتے اندے وچوں سبق کے رن او سبق ہی سنو فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم
سبحان اللہ. بسم اللہ الرحمن الرحیم. وجاء رجل أقصى المدينة يسعى قال يا موسى إن الملأ يأتمرون بك ليقتلوك فاخرج إني لك من الناصحين. سبحان اللہ. اے آیت نمبر 20 میرے سامنے کھلی ہوئی ہے. سپارہ بھی تے آیت بھی زیارت کرو سارے دوست. ترے شیاں اے جیاں پوری کائنات وچ اپنی اکھیاں نال جنہاں نوں دیکھنا بھی عبادت تے ثواب ہے. بیت اللہ شریف دی اکھیاں نال زیارت کرنا بھی ثواب ہے. اپنے والدین کو عزت ادب دی نظر نال دیکھنا بھی اجر و ثواب ہے. تے اپنی اکھیاں نال اللہ کریم دے کلام پاک قرآن پاک دی زیارت کرنا بھی ثواب ہے. یہ حوالہ شہر دے پرلے کنارے تو ایک بندہ بھجدا تے دوڑدا ہویا آیا. اللہ کریم بندے دا نام کہ ہے اللہ نا نہیں چاہیا. اللہ سبق سمجھا چھوڑے میں اللہ کو ناوا نال مطلب نہیں بندے دی صفتاں نال پیارے. سبحان اللہ. اللہ کری صفت پسند آئی ہوئی فرمایا یسعا. شہر دے پرلے کنارے تو بندہ دوڑدا تے بھجدا ہویا آیا. رب العالمین نے بندے دے دوڑن تے بھجن نو آمنہ دلال تے قرآن بنا کے نازل چکیتا. حضرت موسیٰ علیہ السلام نو آکے آکھن لگا فرعون دے دربار دے سردار تیرے بارے مشورہ پہ کریں نو قتل دا. فَخْرُجْ إِنِّي لَكَ مِنَ النَّاصِحِينَ. این شہر وچوں نکلن دی کار میں تیرا ہمدرد ہاں میں تیرا خیر خواہ ہاں. قرآن پاک دے الفاظ اللہ فرمائے فخرج منہا خائفا. حضرت موسیٰ علیہ السلام دل وچ ڈردے ہوئے شار وچوں نکل پے. یا ترکب چار چپھیرو دے تھی بھی ویندے ہن فرعون دے پکڑن والے بندے پچھو تے نہیں آندے پے. یہ قرآن پاک ہے. دین جھگڑے دا نام نہیں دین پیار محبت دا نام ہے. قرآن پاک دلم خائفا زیارت کرو. موسیٰ علیہ السلام دل دن ڈر دے ویندن رب العالمین دی ذات کہہ دے تو بھی نہیں ڈر دی تے موسیٰ علیہ السلام ڈر دے ویندن. جرا حاجت روا تے مشکل کشا ہوئے او کہہ دے تو ڈردا نہیں ہوندا. تے نال نال موسیٰ علیہ السلام دعا بھی کرے دے ویندن رب نجنی من القوم الظالمین. اے میرے پروردگار اے میری ضروریات پوری کرن والا مالک میں موسیٰ علیہ السلام نو ظالم قوم تو بچا. سبحان اللہ. قرآن پاک دے لفظ اللہ فرمائے دے وَلَمَّا تَوَجَّهَ الْقَوْمُ مَدْيَنَ. مصر دے شہر وچوں نکلے تے موسیٰ علیہ السلام دا رخ مدین دے شہر دے پاسے تھی گیا. قرآن پاک دا انداز قَالَ عَسَىٰ رَبِّي أَن يَهْدِيَنِي سَوَاءَ السَّبِيلِ. میں تے رستے تے واقف نہ
اللہ کریم اپنی رحمت نال مینوں سیدھے رستے تے چاڑ سی سبحان اللہ دا دیواراں تے داراں دا سفر مصر تو مدین دے شہر دا حضرت موسیٰ علیہ السلام اسی حالت وچ ڈردے ہی ویندن تے سفر بھی کرے دے ویندن قرآن پاک دے الفاظ ولم برد ما مدین ڈاراتی تے ڈاڈیاں دا سفر کرن تو بعد موسیٰ علیہ السلام مدین دے شہر دے نیڑے ون پہنچے شہر دے باری کو کھوئی آجڑی رل کے بوکا چھک چھک کے بکریاں نو پانی پلیں دے کھلوتے سبحان اللہ موسیٰ علیہ السلام ہی پہنچ گئے قرآن پاک دے الفاظ اللہ کریم فرمائے دے وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ ڈھا بندے رل کے بوکا چھکے ہن اتنا پانی چھکا ہائی حضرت موسیٰ علیہ السلام نے سارا منظر لٹھے قرآن پاک دے الفاظ وَوَجَدَ مِن دُونِهِمُ امْرَأَتَيْنِ تَذُودَانِ باقی آجڑی بوکے چھک چھک پانی پلے دے پین دو نوجوان بیبیاں اپنی بکریاں نو گھن کے پاسے دے کھلوتیاں ہوئیں نالنا ایک سوڑا ساڑا ماحول تھا نہیں جتا مرتے اتھائیں ترمتیاں اللہ کریم و جریاں دو نوجوان کھلوتیاں ہن بیبیاں انہاں دا نا کیا ہے اللہ نے پورے قرآن پاک وچ کہ عورت دا نا نہیں چایا میرے لکھے مسئلہ سمجھے ساری اماں بھیڑا کو بھائی سنا منائی امانت ہے تو سا دوستان تک الحمد شریف تو ہن کے وناتی سین تک کہ عورت دا نا نہیں قرآن میں سوائے حضرت مریم دے تے حضرت مریم دا اللہ نے نا چاہے قرآن پاک وچ عیسائیاں نو مسئلہ سمجھاون واسطے اے میرے سامنے ناواں پارا سورت نا سورت التوبہ فرمایا وقالت النصارى المسیح ابن اللہ ناواں پارا کھولی بیٹھا سورت نا سورت التوبہ اے میرے سامنے آیت نمبر 3 کھلی ہوئی ہے میں انگلی رکھی ہوئی ہے عیسائی آکھن لگے عیسیٰ علیہ السلام اللہ دا پتر ہے حالانکہ اللہ والدین تو ہی پاکے اللہ اولاد تو ہی پاکے عیسائی آکھن لگے عیسیٰ علیہ السلام اللہ دا پتر ہے اللہ اگلی آیت جواب دیتا ہے والمسیح ابن مریم عیسیٰ علیہ السلام میں اللہ دا پتر نہیں بی بی مریم دا بیٹا ہے کیونکہ اللہ عیسیٰ علیہ السلام اپنی قدرت نال بغیر ابے دے صرف اماں وچوں پیدا کیتا ہے اگر عیسیٰ علیہ السلام دا ابا ہوندا اللہ ابے دا نام قرآن چاہے ہا حضرت مریم دا نا اللہ نے چاہے عیسائیاں نو مسئلہ سمجھاون واسطے ورنہ پورے قرآن پاک وچ کہ عورت دا نا نہیں اللہ مسئلہ سمجھا چھوڑے جی میں عورت دے جسم دا پردہ ہے عورت دی آواز دا پردہ ہے عورت دے نا دا بھی پردہ ہے سبحان اللہ سبحان اللہ مسئلہ یاد راسی ہاں نا ہی نہیں ویکھے دے ہن تو سردی مک گئی اللہ راضی ہو انشاءاللہ میری طرح انگلیاں دیکھنی ہیں عورت دے جسم دا بھی پردہ عورت دی آواز دا بھی پردہ تے عورت دے نا دا ہی پردہ سبحان اللہ تریجے سپارے دا حوالہ سنو فرمایا ان مثل عیسیٰ عند اللہ کمثل آدم خلقہ من تراب آیت نمبر 59 یہ میں انگلی رکھی ہوئی تریجے پارے دے حوالے تے
یہودی آکھن لگے اساں نے منے دے حضرت مریم دا کردار ٹھیک نہیں، بغیر خامت دے کیویں عیسیٰ علیہ السلام پتر پیدا تھی گیا سا۔ اللہ فرمائے خبردار، حضرت عیسیٰ علیہ السلام دی مثال آدم علیہ السلام علیہ، میں اللہ عیسیٰ علیہ السلام نو پیدا کیتا ہے جیدی اما تہے، میں تھا اللہ او قادر ہاں، میں آدم علیہ السلام نو پیدا کیتا ہے جیدا ابا ہی کوئی نہیں تے اما ہی کوئی نہیں۔ اگر میں اللہ بغیر اما تے ابے دے آدم علیہ السلام نو پیدا کر سکدا تا صرف اما وچوں حضرت عیسیٰ علیہ السلام نو بھی پیدا کر سکدا۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میری ماما بھیڑا کو مسئلہ وہاں سناونا ہے، عورت دے نا دا پردہ ہے، سبحان اللہ نکاح نامے چ نہ لکھے نہیں مجبوری ہے، خدا نہ خواستہ طلاقاں توڑی معاملہ پہنچ گئے نہ لکھے نے عورت دا مجبوری ہے، کوئی زمین دا انتقال ہے رجسٹری ہے نہ لکھے نے عورت دا مجبوری ہے، جے تک مجبوری نہ ہوئے عورت دے نا دا پتہ پرے بندے کو نہیں ہونا چاہیے۔ یہ مسئلہ سمجھ آ گیا؟ ہاں کا کرو میں تو یہ شروع کرے نا 18واں پارا سورت کا نام سورت النور، یہ میرے سامنے 18واں پارا سورت النور کھلی ہوئی ہے، پہلی سطر ہے آیت نمبر 31، فرمایا والا یضربنا بأرجلہن لیعلم ما یخفین من زینتہن۔ خبردار مسلمان بی بی مسلمان عورت اپنے بیڑے تے چار دیواری وچ ٹردی ودی ہے، گھر دے کام کار ودی کرے دیے، فرمایا خبردار مسلمان بی بی اپنے بیڑے تے چار دیواری دے وچ ٹردے ویلے زور نال زمین تے پیر نہ رکھے، متا زور نال تے زمین تے قدم رکھا، تیرے پیر والے زیور دی آواز گھر تو باہر پرایا بندہ نہ سن گھنے۔ سبحان اللہ یہ قرآن ہے۔ سبحان اساں شادیاں تے زنانیاں تو ڈانس کروے نے ہیں، پورا محلہ سندا پہ، بش سبحان اللہ تساں ناراض سی گئے ہو، میرے خیال ہے مسئلے کوڑے تھی مڑ لگے۔ نہیں جی مسئلہ سنو، آواز اونچا کرے۔ آواز چکرو عورت گھر دے اندر نماز پڑھ دی پئیے، مسئلہ سناونا نے میری ماما بھیڑا کو، عشاء دی نماز ہے، میں مثال دینا ہوں، تے عورت نے عشاء دی نماز پڑھ دے ویلے اچھی آواز نال قرآن چا پڑھے الحمدللہ رب العالمین قل هو اللہ احد، میں مثال دینا، تے عورت دی نماز دی تلاوت والی آواز گھر تو باہر پرائے بندے دے کن وچ پہ گئی ہے، عورت دی نماز ٹوٹ گئی ہے۔ سبحان اللہ سبحان اللہ عورت حج تے عمرے تے میں دی پئی ہے، مرد نے اچھی آواز نال آکھنا ہے لبیک اللہم لبیک، عورت حج تے عمرے تے میں دی پئی ہے، اچھی آواز نال لبیک آکھن دی اجازت نہیں، اچھی آواز نال لبیک آکسی ثواب نہیں لکھی ونا گناہ لکھی ونا ہے۔ اذان دا ٹائم تھی گیا ہے، عورت نو اذان پڑھن دی اجازت نہیں، اے بھی قرآن پاک دا حوالہ سنو، اے میرے سامنے 22 سپارہ سورت دا نام ہے سورت الاحزاب۔ اللہ فرماتے فلا تخزان بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ آیت نمبر 32 تے میں انگلی رکھی ہوئی ہے، 22 پارہ پہلا صفحہ، گھر دے اندر مرد کوئی نہیں، سمجھو مسئلہ، قرآن دیا گلاں کن پچھو چھٹیاں سے سارا ماحول برباد تے خراب تھی گیا ہے۔ سبحان اللہ ابا زمینہ تے گئے، بھائی پتر خواند دکان تے گئے، ملازمت تے گئے، کوئی پرایا بندہ بوئے تے آ گیا ہے، ابے نال ملنا چاہتا ہے، اللہ فرمائے مسلمان عورت دروازے تے آمن والے پرائے بندے نال مٹھے مٹھے لیجے نال گل نہ کرے،
سخت انداز نال جواب ابا کونی بیٹھا دروازے تے نہ کھلو چلا وانی بھائی میرا کونی گھر شام دے ٹائم آسی ہوں نہ کھلو دروازے تے سخت لہجے نال گل کر یہ قرآن ہے سبحان اللہ سبحان اللہ نرم لہجے نال کیوں گل نہ کراں اللہ فرمائے دے فیطمع الذی فی قلبہ مرض اگر تے دروازے تے آمن والے پرے بندے نال نرم تے مٹھے لہجے گل چکی تھی متاؤں بندے دے دل وچ تیرے بارے برا خیال پیدا نہ تھی ونجے کیویں گل کراں اللہ اکے قلنا قولا معروفا مختصر گل کر چھوٹی گل کر تے سخت لہجے نال گل کر دروازے تے آمن والے پرے بندے نال لمبی گل بھی نہ کرے مسلمان بی بی اگر تے لمبی گل چھیڑ شروع کر دیتی لمبی گل چھیڑ کھلوتی متا محلے والا نو شک پہ ونجے اے پرایا بندہ اتنی دیر تھی گئی ہے کیوں اس دروازے تے کھلوتا ہوئے ہے قرآن ہے قرآن ہے سبحان اللہ ساریاں ماواں بھیڑاں گپاں پئیاں مرے دیاں پرے مرداں نال اللہ سبحان اللہ سودا سا گھن کے آئے انہوں کو پسند نہیں آیا میں آپ کپڑے گھنن ویسا کہتا بعد اے کو پتہ لگ دے دکانداراں نال گپاں پئیاں مریندیاں اللہ دے دروازے تے کوئی بندہ تیرے ابے نو ملن آیا ہے نرم لہجے نال گل نہ کرے یہ قرآن کھولی بیٹھا میں دیکھو سبحان اللہ سبحان اللہ تاکہ میں شریعت کا مسئلہ سناواں تو عقل دنگ رہ ونجے گی آپ صلی اللہ علیہ وسلم اعتکاف بیٹھے ہوئے ہیں مسجد نبوی شریف وچ رمضان شریف دا مہینہ ہے ادھی رات دا ویلا ہے آپ صلی اللہ علیہ وسلم دی گھر والی بی بی صفیہ رضی اللہ تعالی مسجد وچ آ گئی نال حجرہ آئی کوئی ضروری گل کرنی اس آپ صلی اللہ علیہ وسلم مسجد صحن وچ کھلو کے اپنی گھر والی نال گل بات پہ کرے نے ہن نال رستہ ہے روح صحابی میں دے پہ ہن انہاں جس ویلے ویکھے اللہ دے محبوب تک عورت نال گلاں کرے نے کھلوتے مسجد نبوی وچ ادھی رات دا ٹائم ہے اور دوے صحابی تیز تیز قدماں نال ٹر پے ترکھے ترکھے ٹر پے قال النبی صلی اللہ علیہ وسلم الا رسلکما اتھائی کھلو ونجو اگو تے نہ ونجے رک ونجو ہی روئے صحابی رک گئے نا آپ نے فرمایا دل دی کھڑکیاں کھول کے سن گھنو اے جیری عورت نال میں مسجد گلا کرے نہ کھلوتا میری اپنی بیوی ہے سبحان اللہ سبحان اللہ وہاں صحابیاں نے حیران ہو کے عرض کی تھی حضرت تو سے گل کیوں نہ صحیح ہے آپ نے اسی جھاتے کھلو کے فرمایا ان الشیطان یجری من الانسان مجرى الدم او کما کان النبی صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا میرے دوے صحابیوں سن گھنو شیطان بندے جیویں ٹردے جیویں بندے دا خون ٹردا ہوندا ہے میں کہ متا تھوڑے دل دی شک نہ آ ونجے آمنہ دے لال کیڑی زنانی نال گلاں کرے دے کھلوتے نا ساری شریعت کا مسئلہ یہ ہے شک علی چھا تو ہی بچنا چاہیے سبحان اللہ سبحان اللہ سارے حالات کیا بن گئے دروازے تے پرایا بندہ ہے ابے نو ملنا پھرانو تے ساری ماں پھیڑا دی اندر لنگا میں تیرے واسطے چاہ پکاواں ہاں میں تے لسی پہ اے نہیں آکھنا میری ماں میری دھی اے نہیں آکھنا کو سخت لے جے نال جواب دے چلا میں دروازے تے نہ کھلو ابا کو نہیں بیٹھا اچھا دسو ساتھی فرشتے تسا بولے سو تو لکھے سن فرشتے دل دا حال نہیں جان دے یہ مسئلہ میرا اپنے یا قرآن پاک دے قرآن دے حکم چھوڑے سے سارا ماحول برباد تھی ہے سارا اچھی آواز نال عورت نو قرآن پاک دی تلاوت دی اجازت نہیں اچھی آواز نال لبیک آکھن دی اجازت نہیں اچھی آواز نال اذان پڑھن دی اجازت نہیں جو اذان اچھی آواز نال دی ویندی ہے
گھر دے بیڑے وچ زور نال زمین تے پیر رکھن دی اجازت نہیں جو زیور دی آواز باہر نہ ونجے تے شادیاں تے گھمرا مار کے ڈانس کر کے اپنے گانے وجانے دی آواز پورے محلے نو سناون دی کیویں اجازت ہے؟ سبحان اللہ بسم قرآن کھولی بیٹھا اللہ اکبر اچھی آواز نال قرآن نہیں پڑھ سکتی تے ربیع الاول دے مہینے وچ میلاد دیاں محفلاں وچ نظماں تے نعتاں پڑھ کے پورے علاقے نو کیویں سنا سکدی ہے؟ تے اساں جڑے مد رکے دے نے پیسہ گنہگار نے بڑی طرح انگلیاں دیکھو ساتھی عورت دے نام دا وی پردہ عورت دی آواز دا وی پردہ تے عورت دے جسم دا وی پردہ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے ہی کو ویلا سی میری امت دے بندہ تے اور وہ پاکاسیات آریات مائلات ممیلات آپ صلی اللہ علیہ وسلم فرمائے ہی کو ویلا سی میری امت دی عورتاں کپڑے پا کے بھی بے لباس ہو سن میں بڑے محتاط اللہ بولیں میں نو حیا ہوں ہے کپڑے پا کے بھی بے لباس میں لکھا ہے اتنے بری کپڑے پیسے نو پورا جسم جو نظر آسنے اتنے تنگ کپڑے پیسے نو پورا جسم جو ظاہر تھیسنے اے کوئی معمولی گناہ ہے بری کپڑے پاونا تنگ کپڑے پاونا عورت دا قال النبی صلی اللہ علیہ وسلم لا یجدن ریحہا وَإِنَّ رِيحَهَا لَيُوجَدُ مِن مَّسِيرَةِ كَذَا وَكَذَا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم حضور سے فرمائے بری کپڑے پا کے جسم دکھاون والیاں تنگ کپڑے پا کے جسم ظاہر کرن والیاں عورتاں 500 سال پروں آمن والی جنت دی خوشبو تو بھی محروم راسن اللہ توڑا میرا کوئی قصور نہیں اسا آپ قیدہ بازی جو بری کپڑے مل گھن کے گھاری جنے جو اے پا سبحان بسم سبحان تو سب نراز سی مر لگ گئے نہیں جی نہیں جی نہیں تھی بنیو تکے نہیں جی کور نہیں ہو بنیو تکے نہیں جی میں تو شریعت دے مسئلے بیٹھا کریں تو کیا کرے تو وقت میں کو نہ سڑے سو اور کیا کرے سو ماشاءاللہ جی میرے ہاتھ دیکھو ناخن پالش عورت نے لئی ہوئی ہے ناخن پالش لاون والی وضو کرے وضو نہیں تھی دا غسل کرے غسل نہیں تھی دا ناخن پالش لاون والی عورت دا جسم نہ پا کے نماز نہیں پڑھ سکتی جسم نہ پا کے قرآن پاک کو ہاتھ بھی نہیں لا سکتی یہ عورت دا جسم نہ پا کے زبانی بھی قرآن پاک دی تلاوت نہیں کر سکتی ناخن پالش لگی ہوئی ہے فوت تھی گئی ہے انہوں ساریاں عورتاں مل کے غسل دیتے ہیں نوایا تھوایا ہی نے ناخن پالش والی عورت دی میت دا جسم پاک نہیں تھیا انہ پاک جسم دا جنازہ پڑھنا بھی جائز نہیں اللہ سبحان اللہ اصحاب ملک ان کے دینے ہیں جو ہاں اللہ خون پالش لا زندگیاں پیاں گزر دیا اللہ دی قسم ہے ہر شے سکھی سے دین نہیں سکھا سبحان اللہ قرآن نہیں سکھا حدیث نہیں سکھی سارے زمیندارہ کو بیجا دا پتہ لگ دے کھاد دا پتہ لگ دے زمینہ دا پتہ لگ دے پتہ کونی تو دین دا پتہ کونی سبحان اللہ میرے ماما پھیڑا کو سامنے گھاری تسا عورت واسطے مسئلہ ہے ہتھاں تے مہندی لاوے پیراں تے مہندی لاوے ناخن تے مہندی لاوے تے جیڑا مرد خوبصورتی واسطے ہتھاں تے مہندی لاوے جیڑا مرد خوبصورتی واسطے نواں تے مہندی لاوے جتنے تونی مرد ہاتھ سناپ واسطے مہندی لگی ہوئی ہے جتنے تک مہندی دا رنگ لاندھا نہیں اللہ دی لعنت نازل تھیندی راسی میں حدیث دے لفظ پڑھ دو مذاق والی گل نہیں آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جڑا مرد
عورتاں نال مشابہت کرے لعن اللہ اندے تے اللہ دی لعنت وسدی ہے شادی تھیندی ہے گبرو مہندی لئی وندا ہے واہ بھائی واہ شادی تھئیے نال والے سوالے مہندی لئی وندن عید دا موقع آیا جوان ساڈے مہندی ہتھاں دے لئی وندن مہندی لاونا مرد واسطے خوبصورتی دی خاطر دا حرام تے گناہ تے لعنت دا ذریعہ آج تو سب پکے ناراض سی ویسے نہیں جی کون ہے یہ پکڑا پہلی دفعہ ہے تے کوڑے کوڑے مسئلے شروع کر دیتے نہیں جی ماشاءاللہ ماشاءاللہ حکیم تے ڈاکٹر رکھے تے کو تکلیف ہے ہتھاں تے پیراں چ ای تکلیف واسطے بطور علاج اگر مہندی لا تا وکھری گل ہے خوبصورتی واسطے مرد مہندی لاوے تا حرام ہے اللہ دی لعنت دا ذریعہ ہے اللہ مسئلہ سن دے بیٹھے ہو جی جی ماشاءاللہ عورت دے ناں دا بھی پردہ آواز دا بھی پردہ تے جسم دا بھی پردہ فوتگی تھی گئی ہے ساریاں زنانیاں بھرکے پا کے پہنچ گئی ہیں بڑھ میں کو میت دا منہ تا دکھاؤ میری ماں تے بھیڑ فوت تھی من اللہ غیر محرم ہے موت تو بعد غیر محرم میت مرد دا منہ دیکھنا تیرے واسطے حرام ہے افسوس واسطے ون تعزیت کر ارمان کر فوت تھی من اللہ غیر محرم ہے انہوں منہ نہیں دیکھنا اسا وڈیرے بڑے وڈے برادری دے وڈے ہیں زنانی فوت تھی گئی ہے برادری دی اکے میں نے منہ تے دکھاوا بھائی جان تو غیر محرم ہے فوت تھی من علی جری تھئی پئی ہے عورت غیر محرم ہے مرد واسطے موت تو بعد بھی غیر محرم عورت دا منہ دیکھنا حرام ہے او حوالہ سنو فرمایا وَلْيَضْرِبْنَ مِنْ خُمُرِهِنَّ عَلَىٰ جُيُوبِهِنَّ 18واں پارہ سورۃ النور آیت نمبر 31 یہ حوالہ ہے مسلمان بھیڑ مسلمان دھی اپنے بیڑے وچ اپنی چار دیواری وچ ابا ہے پتر ہے بھرا ہے چاچا تے ماما ہے نہ تو کوئی پردہ نہیں کیوں شریعت دے اندر انہاں نال نکاح کرنا حرام ہے عورت دا اے محرم بندے ہی نا اللہ فرمائے خبردار مسلمان بی بی اپنے بیڑے تے چار دیواری وچ ابا تے چاچا تے ماما ہے پتر ہے بھائی ہے انہاں دے سامنے بھی اپنے سر والے پوچھن نال سینے نو کج کے رکھ اپنے بندوں دے سامنے ساڑیاں ماواں بھیڑا لو کرنا ویندیاں کنکاں دے لو تھین تے بوچھنے نو ایویں چکی تھا میں خدا تو نہیں آندی میں تو شہری بندہ تے کچھ میرے خیال میں نیڑے لگ گیا جی ٹھیک ہے ہاں تو کرو کہ تھی گیا لے ٹھیک ہے جی لو تھی دے بدن اللہ دے گھاری سینہ کج کے رکھ او سبق تے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ چاچا آ گیا دروازے تے چاچا سکا نہیں چاچا او ہئی حضرت عائشہ رضی اللہ تعالی جری اما دا دودھ پیتا ہئی اوندا ڈیر ہئی اللہ سبحان بیٹھا بہ وجو آرام نال حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ فرمایا چاچا میرے گھر دے اندر قدم نہ رکھے میں تو تیرا چاچا ہاں جیری میری بھر جائیے او تیری اما ہے تے اوندا دودھ پیتا ہوئے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ کا چاچا میں تینوں گھر نہ وڑنے دی چاچا چلا گیا آپ صلی اللہ علیہ وسلم پہنچے جس ویلے حجرے وچ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ کی دی حضرت میرا چاچا آیا ہئی تے سکا چاچا نہیں جیری اما دا میں دودھ پیتا ہے اوندا دے رہی میرے دودھ پلاون والی اما جری ہے جرا ابا ہے اوندا پھرا ہئی میں تو گھر نہیں منن دیتا آپ صلی اللہ علیہ وسلم فرمایا نا نا جی میں سکے چاچے تو پردہ نہیں
ایویں دودھ پلاون دی نسبت نال جڑا چاچا ہے اون چاچے تو بھی کوئی پردہ نہیں. آپ صلی اللہ علیہ وسلم مسئلہ سمجھایا تا حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ دی تسلی تھئی. اللہ سارے علاقے پوچھ پری تھی کونی المیہ اے جو ہن گھراں دی چار دیواریاں کونی اے تا ہن زمینداراں شروع کیتیاں. او سبق دے احباب آپ صلی اللہ علیہ وسلم دی دو گھر والیاں نال بیٹھی ہوئیں. نبینا صحابیاں دا بھی عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ قال النبی صلی اللہ علیہ وسلم احتجبا منہو پردہ کر گھنو میری دوئے گھر والیاں حیران تھی کیا کھڑ لگی حضرت او تا نبی نہ ہے سنو ویکھ نہیں سکدا. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا افلا تبصرانی او نہیں ویکھ سکدا تو سب ویکھ سکدیاں وے کہ مرد واسطے مسئلہ ہے غیر مارا عورت نو ویکھنا حرام ہے ایویں عورت واسطے بھی مسئلہ ہے غیر مارا مرد نو ویکھنا حرام ہے. ساتھی میرے دیکھو اس سر تے پوچھنا ہے مسئلہ تو سمجھاواں. آپ صلی اللہ علیہ وسلم دی پہلی گھر والی حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا کی تھی حضرت جیرے ویلے تواڈے کول جبرائیل فرشتہ آوے تساں مینوں ضرور دسنا ہے. ایک دیوار آپ صلی اللہ علیہ وسلم فرمایا بی بی خدیجہ رضی اللہ تعالی عنہا جبرائیل فرشتہ آیا کھلوتائی مرڑی ہے. حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا کی دی حضرت تساں میری جھولی دے اندر سر مبارک رکھو چاہتے لیٹ پو. آپ نے جھولی سر مبارک چل رکھے لیٹ پہنا. حضرت خدیجہ نے سر تو پوچھنا لہا چھوڑا سر دے وال نظر آون لگ گئے پوچھن لگیاں حضرت میں سر تو پوچھنا لہا چھوڑے وال نظر آندے پین. جبرائیل کھلوتے یا چلا گیا ہے. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جبرائیل فرشتہ کا چلا گیا ہے. بی بی خدیجہ دوبارہ سر دے وال کجن چا پوچھنے نال حضرت ہون آپ نے فرمائے جبرائیل واللہ ہے. بی بی خدیجہ کھڑ لگی اے واقعی جبرائیل فرشتہ ہے کیوں جتا تریم میں تے عورت دے سر تو پوچھنا لے منجے اتا رحمت دے فرشتے نہیں آدھے انہیں. سبحان اللہ سبحان ساریاں ماں بہنوں دے سرہ تو پوچھن لے گئے جسم تو بھرکے لے گئے رحمت کی میں آوے. گھر گھر جھگڑیں گھر گھر فسادے گھر گھر لڑائیے پھرا دے خون دا پیاسے رحمت کتھو آوے حالات بن گئے اللہ دی ناراضی کو دعوت دے بیٹھے ہیں. او سبق دے اللہ فرمائے دے وَوَجَدَ مِن دُونِهِمْ امْرَأَتَيْنِ تَذُودَانِ. موسیٰ علیہ السلام پہنچے مدین تے قصہ یاد ہے ڈاڈا آجڑی رل کے موکے چھکے بکریاں نو پانی پہ پلینے نا. وَوَجَدَ مِن دُونِهِمْ امْرَأَتَيْنِ تَذُودَانِ. اے ویمہ سپارہ سورۃ القصص اے میرے سامنے حوالہ کھلا ہوئے. دو نوجوان بیبیاں دو نوجوان لڑکیاں پاسے دے کھلوتی ہوئیں. اللہ نہ کی ہے اللہ نے نہ نہیں چاہیا. عورت دے نام دا پردہ ہے. کئے بندے دے سامنے اپنی دھی بھیڑ دا نام نہیں چاہنا خیال کرے پردہ ہے. قال ما خطبکما حضرت موسیٰ علیہ السلام فرمایا بیبیوں اے دسو اے باقی آجڑی جو پانی پلے دے پہن تساں پاسے دے کیوں کھلوتی آئی وے. قال تعالی نسکی حتی یصدر الریا. سوال کرن والا پردیسی جتنے تھوڑی پاکی آجڑی اپنی بکریاں کو پانی پلا کے پچھو تے ورنہ ویسے نسا کھو دے نیڑے ہی نہیں ونجنا. انہاں آجڑیاں دا بچوں یا پانیاں سا اپنی بکریاں کو پلے دیا ہے. سوال تھیا
باقی تا مرد کھلوتے نا تو کوئی مرد کیوں بکریاں گھن کے نہیں آیا؟ سوال تو سنے نا. باقی جو جوان ہے کھلوتے نا مرد کھلوتے نا تو بھی کوئی مرد آویا. آنکھ لگی وابونا شیخ کبیر. پردیسی مجبوری سانو بار گھن کے آئیے. ابا ساڈا بہوں بڑھڑا ہے بکریاں نو کنٹرول نہیں کر سکدا بکریاں نو سنبھال نہیں سکدا. ابے دے بڑھے پیالی مجبوری نہ ہوندی اساں گھر تو باہر قدم بھی نہیں رکھنا. اللہ سبحان اللہ. کیڑا مسئلہ سمجھ آیا دوستو؟ اللہ دے قرآن پاک نال سبق سمجھ آ گیا ہے. عورت گھر تو باہر اس ویلے قدم رکھے جن ویلے سخت مجبوری ہوئے. شادی تے وجنا مجبوری ہے غمی تے وجنا مجبوری ہے ہسپتال وجنا پہ گئے مجبوری ہے. مجبوری ہوئے تا عورت گھر تو باہر قدم رکھے. مجبوری نہ ہوئے بغیر مجبوری دے عورت نو گھر تو باہر نکلنا جائز نہیں. تے جڑیاں قاعدہ بعد شاپنگ ودیاں کریں دے انہاں دی کیڑی مجبوری ہے؟ چپ کر بیٹھے انہاں دی کیڑی مجبوری ہے؟ کوئی مزہ بے پردہ نظر آئی کل جو چند بیبیاں اکبر زمین میں خیرات قومی سے کٹ گیا. پوچھا وہ میں نے آپ کا پردہ کا کیا ہوا؟ کہنے لگی کہ عقل پہ مردوں کی پڑ گیا. میں پوچھا بی بی تیرا پردہ کیوں نہیں برقع کیوں نہیں سر تے پوچھنا کیوں نہیں؟ جواب دیتا سا میرے ابے دی عقل تے پردہ آ گئی ہے بھرا دی عقل تے پردہ آ گئی ہے پتر دی عقل تے پردہ آ گئی ہے اس واسطے میرا پردہ لہ گئی ہے. اللہ حدیث پاک سنو لا يدخل الجنہ. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا او بندہ بد نصیب جنت داخل نہ تھی سی. صحابہ پوچھا کون حضرت؟ فرمایا الدیوس. صحابہ اس کی دی حضرت دیوس کون ہوندا ہے؟ میں لکھا ہے دیوس کون ہوندا ہے جڑا جنت داخل نہ تھی سی. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا دیوس او بندہ ہے جے کو اپنی عزت غیرت نہیں آندی. میری دھی بھیڑ کیڑے پاسے ویندی پئی ہے کتھوں آندی پئی ہے؟ میری دھی بھیڑ کہندے نال گلاں پئی کریندی ہے کہندے نال نہیں. میرے گھر کون آندا پیا کون ویندا پیا؟ جڑے بندے نو اپنی عزت تے غیرت نہیں آندی آمنہ دلال فرمائے ایسا بندہ جنت داخل نہ ہو سکسی. سبحان اللہ. اسلام سا کو غیرت سکھائی ہے غیرت سارا دین غیرت اللہ دین ہے. میں تو کو مسئلہ سناواں امانت توڑے تک میری ماما بہنوں کو سنا بڑے. آپ صلی اللہ علیہ وسلم مسجد جو نکلے نال حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دا حجرہ ہئی اپنی بیٹی دے گھر چلے گئے. حضرت فاطمہ گھر کوئی نہیں. آپ انتظار پہ کریں دن بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہ دا ایویں لادا گزرے. حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دی پئیے قال النبی صلی اللہ علیہ وسلم من این جیتے. حدیث پاک دل دن بیٹی کتھا گئیاں میں کتھوں آدی پئی کیڑے پاسے گئیاں میں؟ ابا پوچھدا پہ بیٹا میرے دیکھو مہربانی کرو. استادوں دیکھو حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ کی دی ابا جی اے نال میرے گھر پڑوس وچ محلے وچ فوتگی تھی گئی انہاں دے گھر گئی ہم. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا میری بیٹی اے دسا مرن والے دی قبر دی زیارت کرن تے نویں گئی. مسئلہ سنو
جرا فوت تھی گئی ان دی قبر دی زیارت تے تنویں گئی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ عرض کی ابا حضور میں مرن والے دی قبر دی زیارت تے کیویں ون سکدی ہم میں کو تہاڈی حدیث پاک یاد ہے لعن اللہ زائرات القبور جڑی عورتاں قبراں دی زیارتاں دے ویندیاں انہاں تے تے لعنت نازل تھیندی ہے میں کیویں قبر دی زیارت تے ون سکدی ہم میں فوت تھی من والے دے گھر گئی ہم وارثاں دے کول آپ صلی اللہ علیہ وسلم فرمائے میری بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہ لو زرت قبرها لم تریہ رائحۃ الجنہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم پہلے تا تے لعنت علی گل سنی ہوئی ہے اور گل سن میری بیٹی جے کر تو مرن والے دی قبر دی زیارت تے گئی ہوندی تینو جنت دی خوشبو سنگھنے بھی نصیب نہ تھی ویہا سبحان اللہ سبحان محرم آوے سارے قبرستان زنانیاں نال بھرے پے میری ماما بھیڑاں نو مسئلہ وہی سناونے تساں بھائیاں ابا فوت تھی گیا پھر آئے پتر میں مثال دینا عورت واسطے مسئلہ ہے گھر پہ کیوں دے واسطے دعا کرے تلاوت کرے تسبیح پڑھے درود شریف پڑھے استغفار کرے گھر بیٹھ کے آکھے اللہ اے تیری رضا واسطے میں عمل کیتا ہے صدقہ خیرات لیتم تیری رضا واسطے اے قبول کر ایدہ ثواب میرے ابے دی روح نو پہنچا عورت گھر بیٹھ کے دعا کرے آؤ سبق دے ابونا شیخ کبیر پردیسی سادہ کوئی مرد نہیں آیا بکریاں نہ اللہ کے کیوں جو ابا سادہ بڑھڑا ہے بکریاں سنبھال نہیں سکدا سبق یاد ہے مجبوری تو باہر آئی ہیں موسیٰ علیہ السلام فرمایا میں نو بکریاں دیو بکریاں چاکی دیا نے فَسَقَالَهُمَا بکریاں دا چڑھنار لا کے موسیٰ علیہ السلام کھوہ لے پاسے ٹرے آجڑی ہسن لگ گئے ہٹ ونجو بھائی اسا ڈاڈا بندے رل کے موقع چھکے دے ہیں ایک اللہ جوان بکریاں گھدیاں دانے دیکھا جی کو موقع دے ہٹ ونجو بخاری شریف حدیث ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے نا اللہ دے ہی کہ نبی وچ 40 جنتی جواناں دی طاقت ہوندی ہے سبحان اللہ سبحان اللہ موسیٰ علیہ السلام دیر بھی نہیں لئی او کے چھکے دے گئے پانی بھرے دے گئے بکریاں نو پلے دے گئے سبحان اللہ بکریاں انہاں بچیاں دے حوالے چکی دیے نے اور نوجوان لڑکیاں ثم تولى الى الظل چھاں تلے ونج بیٹھے اللہ بہتر جاندے کوئی قد دی چھاں ہئی کوئی درخت ہئی کوئی پہاڑ ہئی واللہ عالم تے کیا کھن لگے اور رب انی لما نزلت الیا من خیر فقیر اے میرے رب اے میرے پروردگار پردیسیاں مسافراں میں نہ جانوں تھا کوئی نہیں بھی اللہ میں نو بھوک لگی ہے روٹی دا انتظام کرے ہا سبحان اللہ ساڈیاں دا سفر کیتیاں نے امتدا راتی گا میں کہوں اللہ اے لفظ فقیر اللہ تیرے درد فقیر تے محتاج ہاں ایک تو تسا شرم کریں دے اللہ دا نام نہیں بیچیں دے موسیٰ علیہ السلام روٹی کہہ دے کل منگی اللہ کا میں ڈھلا آواز نہ سننا چاہتا اچھا خدا کہہ دے کل منگی دعا کہہ دے کو کی تھی جھگڑا ختم تھی گیا کوئی مشکل ہوئے مصیبت ہوئے پریشانی ہوئے حاجت ہوئے تو بندہ اپنی زبان نال ہر حاجت ضرورت کہہ دے سامنے پیش کرے دیکھو نا آخری پارا سورت نا سورت البلد فرمایا علم نجعل له عینین ولسانا وشفتین آیت
نمبر 8 میں اللہ نے انسان دی اکھیاں بھی دو بنائیں ہونٹ بھی میں اللہ نے دو بنائیں شفتین تے دعا ہونٹاں دے اندر لسانن زبان میں اللہ نے ہک بنائیے میروڑی کہ مسئلہ سمجھ آ گیا زبان ہک تا ہک زبان نال اوکھے ویلے حاجت ضرورت پیش کرن دے لیک بھی ہک کون نہ اچھا کھوتا کون قرآن پاک دے لفظ اے میرے سامنے 22 سپارہ سورت نا سورت فاتر تے آیت نمبر 15 تے میری انگلی ہے فرمایا یا ایوہ الناس انتم الفقراء الى اللہ واللہ هو الغنی الحمید ساری کائنات انسانوں تو اللہ دے درد فقیر تے محتاج ہو تے اللہ کدا محتاج نہیں میاں محمد بخش فرما گئے کھڑی والے اللہ دے نیک بندے فرمیندن منگتے کولوں منگتا منگے تے رہے مرادوں خالی کوئی بندہ ودا منگدا ہوئے تے میں اس منگن لگ ونجا منگتے کولوں منگتا منگے تے رہے مرادوں خالی اس کی دینا تان محمد جرا آپوں خود سوالی میاں علی دے ایک شاعر نے آکھا ہے میاں علی دی بولی وچ پننے کولوں جے کوئی پنے اے کوئی عقل دی گل سوکھی بولیے پننے کولوں جے کوئی پنے اے کوئی عقل دی گل منگیا کر اس داتا تو جنو ڈیون دا کو والے میں محتاج ہوں روٹی دے میں میرے لفظ دل دی تختیاں دے لکھنو انسان اللہ تو منگ دے اپنی حاجت مطابق جاگو تو نوجوان ساتھی انسان اللہ تو منگ دے اپنی حاجت مطابق تے اللہ انسان کو دے دے اپنی رحمت مطابق بیٹھے منگنے قرآن پاک دی الفاظ اے میرے سامنے 26 سپارہ سورت نا سورت قاف فرمایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ آئے نمبر 16 ہے چھاتے چڑھنا ہوئے سیڑھی دی لوڑ پوندیے کھوچو پانی کڑھنا ہوئے رسے تے پوکی دی لوڑ پوندی ہے اللہ فرمائے دے مثالہ میں اللہ واسطے بیان نہ کیتیاں کرو کیوں میں اللہ تا بندے دی شہرگ تو بھی زیادہ نیڑے پوڑی تا لانگڑی پوندی ہے جو چھد اچھی دے پرے ہوندی ہے پانی جھکا دے تلے ہوندے رسی تے پوکے دی لوڑے تے جرا اللہ شہرگ تو زیادہ نیڑے ہوئے اتھا پوڑی تے رسی تے پوکے آلیاں مثالہ دے ون دی لوڑ نہیں چڑھے سوچا قرآن سچ سارے نہیں پہ بولے دے تو ابو شک کے قرآن سچ جج نو ملنے وکیل کرنا پوندے جج نو کیا پتا بندے جرم کیتا بھی ہے کہ نہیں فیسا دینے وکیل کرنے تو ان کے کیس پیش کر افسر نو کیرا پتا کون بوئے تے کھلوتے دفتر آلے تھے چپڑاسی دی منتاں کرنیاں پونیاں اللہ فرمینے نعلم ما توسوس به نفس میں اللہ تا ہر بندے دے دل دے ارادے بھی جاننا تے جر اللہ دل دے ارادے جاندا ہوئے دل دے خیال جاندا ہوئے اتھا وکیلاں تے چپڑاسیاں مثالاں دے من دی لوڑ نہیں روٹی بیٹھے میں اللہ روٹی دے میں فقیر ہاں میں محتاج ہاں اللہ قرآن پاک دے لفظ اللہ فرمائے دے فجاءت احداہما تمشی علی استحیاء ہے قرآن انہاں دوہاں نوجوان لڑکیاں وچوں ہک ٹردی ہوئی آ گئی تے کیویں ٹردی آئی علی استحیاء
بڑے حیا نال ٹردی آئی اللہ نو بچی دا حیا اتنا پسند آیا اللہ قرآن چا بنایا سبحان اللہ سب تو بڑا زیور حیا عورت واسطے نالا کیا موسیٰ علیہ السلام دا بیٹھے نے چھاں تلے دعا منگ دے روٹی دی آکے آکھن لگی کانت ان ابی ادعو کا میرا ابا تنو سڑیندہ پیے میں روڑی کھے اے نیسی آکھا جو میں سڑنائیاں اے آکھ دی جو میں سڑنائیاں آج نہیں انو شک پہ منیا تینا پردیسی نال کیرا کم میں نا میرا ابا تنو سڑیندہ پیے اجن بھی گل پوری نہیں تھئی ابے دادا نو ویکھا ہویا بھی نہیں آکھن لگی لئی اجسیا کا اجرا ما سکئی تلنا تے بکریاں کو پانی پلایا ہے اسا جلدی گھر پہنچ گیا ہے ابے آکھے جلدی کیویں آ گیا ہو اسا کے ایک پردیسی ہے او کو ترس آیا ہے او پانی ساری بکریاں کو پلا دیتا ہے مینوں ابے بھیجا ہے ابا سرے دا پیئی تینوں مزدوری دیونا چاہندا ہے سبحان اللہ میرے لکھا ہے تو بڑا پیارا جملہ ہے قانون تا اے رہبر اگو ٹردے انن رہبر اگو ٹردے انن من حضرت موسیٰ علیہ السلام دا نواقفان او بچی رہبر آئی اگو ٹرنا چاہی رہائی موسیٰ علیہ السلام فرمایا نا تو اگو ٹری میں تیرے پچھو ٹرا مطا میں موسیٰ علیہ السلام دی تیرے جسم تے نظر نہ پہ ونجے اگو میں ٹرتا تو میرے پچھو ٹر کے میں نو رستہ دسیا سبحان اللہ فرمان منیا نبوت تو بعد بھی پیغمبر معصوم نبوت تو پہلے بھی پیغمبر معصوم حضرت موسیٰ علیہ السلام اگو اور پچھو ٹرتے آمن فلما جاہو وقص علیہ القصص مفسرین کرام رحمہم اللہ فرمائیں حضرت شعیب علیہ السلام واللہ عالم پہنچے سارا موسیٰ علیہ السلام حال سنایا حضرت شعیب علیہ السلام فرمانے لگے چنتا نہ کر لا تخاف نجوت من القوم الظالمین تو ظالم قوم تو بچا ہے اتا فرعون دی بادشاہی نہیں چل دی جری بچی موسیٰ علیہ السلام کو نال گھن گیا یہی بول پئی قالت احداہما یا ابت استاجر ہو ان خیر من استاجرت القوی الامین ابا اسا بڑیاں تھی گیا ہے سارا گھر تو باہر نکلنا ہن مناسب نہیں اسے جوان نو مزدور چا رکھ میں کو لو کمانی جوانی نظر اینی ہک طاقت بھی ہے ڈاڈا جڑی رل کے بوکا چھکے نے ہن کلے جوان نے بوکا چھکے تے پانی ساری بکریاں کو پلایا ہے طاقت بھی ہے تے نمبر دو امانت بھی ہے آپ اگو ٹرے میں نو پچھو ٹرایا ہس تاکہ میری نظر تیرے جسم دے نہ پہ ونجے سبحان اللہ اللہ شعیب علیہ السلام بول پہ قال انی اريد ان انکحک ابنتی هاتین علی ان تاجرنی ثمانیہ حجج فإن اتممت عشرا فمن عندک وما اريد ان اشق علیک ستجدنی ان شاء اللہ من الصالحین بیٹی تو تا تیسروں مسور چرک میرا ارادہ بن گیا ہے اپنی دو بیٹیاں وچوں ہک دائیں دے نال نکاح کر دیواں سبحان اللہ حضرت موسیٰ علیہ السلام 8 سال بکریاں چرا تیری مرضی یہ 10 سال چرا تا تیرا احسان ہو سی تے جیری میں تینوں مزدوری دیواں او میری بچی نو حق ماری چا دیویں انشاءاللہ تیرا میرا معاملہ چنگا ٹرسی کہ قسم دا میں تیرے تے جبر نہیں کرنا ان چون تیری اپڑیے 8 سال دے بھامیں 10 سال حضرت موسیٰ علیہ السلام جواب دیتا ہے قال ذالک بینی و بینک ایم الجلین قضیتو فلا عدوان علی واللہ علی ما نقول وکیل
8 سال بکریاں چراواں میری مرضی 10 سال چراواں میری مرضی جیری مزدوری مینوں ملی او میں حق ماری چڑے ساں تہاڈا میرا معاملہ طے تھی گیا اے بھی مسئلہ سمجھ آ گیا بندہ دیندار ہوے باشرع ہوے اس نو رشتے دی آفر کرنا نبیاں دی سنت ہے سبحان اللہ سب دا غیرت آندی ہے جو میں آکھا میں دھی بھیڑ دا رشتہ دینا ایک قرآن کھولی بیٹھا یہی مسئلہ سمجھ لو 10,000 روپیہ حق مار مقرر تھی ہے خامد کہ جی معاف شا کرے آتے بیوی کہ چلو میں معاف کی دے معاف نہیں تھی گا اللہ 2 کلے زمین میرے حصے چاہیے 1 کلہ بھیڑ دے حصے چاہیے میں بھیڑ کو آکھے جی میں کچھ بخشیا کہ چلو میں نہ گھندی تیلے ہوئے پھرا واسطے ہمیشہ واسطے حرام ہے حرام کھادا پہ پھرا سن دے بیٹھے میں کوئی شاکج پاری تینے میں معاف تو نہیں کری بیٹھے بیوی کو حق مار دے چھوڑا سے 10,000 روپیہ حق مارے ہفتہ گزرے مہینہ سال میں مثال دینا اس کے کی حق مار تیرے گل گھر نہیں ہاں اے بلا گھن ہون خامت حلال ہے بھیڑ دے نام میں قلعہ انتقال کرا دیتا ہے رجسٹری تھی گئی ہے بھیڑ مالک بڑھ گئی ہے 6 مہینے سال بعد میں مثال دینا بھیڑ آکھے میرا پھرا آ اے زمین میں تے کلہا کے دینیا تے دینا انتقال کرینیا ہون پھرا واسطے زمین حلال ہے سبحان اللہ زبانی استاد چھوڑے تو کہ جی معاف تو میں معاف ہی میں معاف نہیں تھی دی سن دے بیٹھے مار کا انشاءاللہ اور آخری جملہ میرا حضرت موسیٰ علیہ السلام روٹی منگی آئی میں جملہ ہونے سنایا تو آپ دوستان کو انسان اللہ تو منگ دے اپنی حاجت دے مطابق اللہ انسان کو دے دے اپنی رحمت دے مطابق موسیٰ علیہ السلام روٹی منگی ہے اللہ روٹی بھی دے چھوڑی روٹی پکاون والی بھی دے چھوڑی سبحان اللہ چھوٹا جی آپ نے قصہ سنایا میں ہونے ماں تے من کے بیان کرنا ہے اللہ میری حاضری قبول فرماوے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین السلام علیکم